کڈا سونا لگدا کڈا پیارا لگدا کڈا اچا لگدا کڈا سچا لگدا ہے نام علی دا ہر مومن سچا ہے غلام علی دا مسجد نبی دا ویکھ لے منظر مصلی تے حضرت ابو بکر صدیق کھڑے میں پیچھے نبی پاک دے یار کھڑے عثمان بھی عمر بھی علی بھی مسجد نبی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں ہے در صدیق دستا ہے امام علی دا فاروق دستا ہے امام علی دا عثمان دستا ہے امام علی دا کٹا سونا لگدا جے نام علی دا بھنگی کی جانے مقام علی دا چرسی کی جان مقام علی دا شرابی کی جان مقام علی دا بس وہابی کی جان دے مقام علی دا کٹا سونا حافظ عبداللہ شیخو پوری احمد نہیں کہندے آج سونا سونا ذرا ابتیان اللہ باغ دیا رامتان اللہ باغ دیا رامتان اے ساڑھا سینہ چیر لے علی پاک دی محبت دا دریا وردائی ساڑھا سینہ چیر لے اہل بیت دی محبت دا دریا وردائی او کسے کہا بابا جی تسی اہل بیت بیان نہیں کر دے رمضان دے جمعے بابے نے کہا آجا پھر دو جمعے شانے اہل بیت تے پڑھائے تے تیجے جمعے حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ بندہ کہنے لگا آج دے بعد مسلک حق و صداقت قبول ہے جدو قرآن ہی پڑھنا ہے حدیث ہی پڑھنی ہے حق حق نہ اپنے کولو بدانے نہ کٹانے ایمانداری نہ دسو جڑی حضرت علی پاک اہل بیت دی شان رب نے رکھی ہے رسول اللہ نے دسی ہے او دے اندر کوئی شک ہے اہل بیت دی محبت ایمان ہے ایمان دی جان ہے اللہ کرے اسی اہل بیت نہ سچیاں محبت کرن والے بن جائیے کہو آمین بس جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہ بداؤ نہ کٹاؤ اے جے مسلک اہل حدیث ہن دو تین گلاں اور سنو علی دی گل آئی تے علی دے بچیاں دا بھی تذکرہ کر دینے رضی اللہ تعالی عنہم اجمعین نہ لے کے علی مولا دات دل میرا ٹھر جا حسین پاک رضی اللہ تعالی عنہ چین ڈیندے قرار ڈیندے بینا حسین دا سینہ ٹھر